نبی پاک علیہ السلام کو صحابی پوچھدا ہے محبوب ماں باپ تو بعد سب تو پہلے میں نیکی کے نال کراں؟ فرمایا اپنیاں بہناں نال نیکی کریا کر، اپنیاں بہناں دا خیال کریا کر، اپنیاں بہناں دی عزت کریا کر۔ اللہ نے قربان جاواں حضرات دی وقار وچ شاید کو بندے جدے بیٹھے ہون جنہ 5 سالاں تو اپنیاں بہناں دا بوا چھڑ دیتا ہے، یا شاید تانوں کوئی جان دے جدے بندے ہون جنہ 5 سالاں تو اپنیاں بہناں دا دروازہ چھڑیا ہے۔ قصور کی یہ وجہ کی ہے لالیاں تے فلانے بازار اندر جڑی مرلے دی دکان سی وہ بہن دی سی، تے میں بہن دے بوے تے گیا 5 کلو سیب شاپر بھر کے لے کے گیا تے اپنی پگڑی لے جا کہ میں اپنی بہن دے قدماں چ رکھی تے رکھ گیا کہ نہیں میری بہنا او جڑی ایک مرلے دی دکان بازار اندر ہے، حق تیرا یہ حق تیرا یہ جی حق تیرا ہے تے میں کی لینا آیا؟ میں ڈاکو بن کے آیا ہاں، میں ڈاکو بن کے آیا ہاں، وہ کن پائن تے لٹنا تیرے میں تیرے قدماں دے وچ اپنی پگڑی رکھ کے تینوں لٹنا آیا ہاں۔ حق تیرا ہی ہے، حق تیرا ہی ہے تے مینوں دے دے۔ ایکڑا لاجک ہویا، ایکڑا فلسفہ آیا، ایکڑا فیصلہ ہے۔ ایک دنیا کائنات کا کون سا فیصلہ ہے؟ یہ کون سی عدالت ہے؟ 5 کلو سیباں نال بہن دا حق کھون والیا تیرے تے ڈاکو وچ کوئی تو بھی ڈاکو ہے نا؟ آپ کہنا ہے، آپ خود کہنا ہے میری بہن حق تیرا ہی، حق تیرا ہی۔ جو حق ہوتا ہے تو کی لڑ گیا، تو لٹنے کیا ہے نا، تو ڈاکو ہی ہے نا۔ اللہ پہنا حق تیرا تے مینوں دے دے دکان، مینوں دے دے ان بیچاری کی کرے، ہاں کرے یا نہ کرے۔ اللہ جی ہاں کر دیے تے بیچاری اپنے حق تو معروم ہو گئی، تے جے نہ کر دیے تے بھرا تو معروم ہو گئی۔ اللہ نے کر دیتی نہ کر دی گئے تے دا منہ سوچ پڑو لائٹا ہو گیا ہے تے جناب پگڑی سر تے مار دے، اج تو بعد تو میرے تو مر گئی، میں تیرے تو مر گیا، آج تو بعد تو کدی میرے بوئے تے نہیں آنا، میں بھی کدی تیرے بوئے تے نہیں آنا۔ ایڈی وڈی داڑھی 5 وقت دا پکا نمازی جس گلی وچوں لنگ کے رب دے گھر جاندا ہے، اس گلی وچ بہن دا گھر ہے، رب دے گھر 24 گھنٹیاں چ 5 واری جاندا ہے۔ بہن دے بوئے تے گئے نو 5 سال گزر گئے نے، قصور صرف اینا ہے انہیں اپنے حق نو اپنا حق سمجھیا۔ کیا اپنے حق نو حق سمجھنا ایڈا بڑا جرم ہے کہ وہ دے تو رشتہ توڑ لیا جائے؟ کیا اپنے حق دی پاسداری کرنا ایڈا بڑا جرم ہے کہ وہ دے سر تو دست شفقت کھو لیا جائے؟ کیا اپنے حق نو حق سمجھنا ایڈا بڑا گناہ بن گیا ہے کہ وہ دے تو رشتہ ناتا توڑ دیتا جائے؟ تینوں کی پتہ ہے پہنا دی قدر دا؟ میرے پیغمبر سفر حوادم تو واپس آ رہے، رستے دی اندر میرے پیغمبر دے صحابہ کرام نے ایک قافلے دے کچھ لوگوں نو پکڑے آئے، انہاں وچ ایک خاتون موجود ہے جڑی بار بار تقاضا کر دی ہے، یہ کہندی ہے مینوں محمد نو ملاؤ، مینوں محمد نو ملاؤ، مینوں محمد نو ملاؤ۔ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم صحابہ حیران بھی ہون، عجیب عورت ہے، عجیب عورت ہے، ایک ہی کہندی پئی نا۔ آخر نبی پاک علیہ السلام کو آئے، محبوب ایک بی بی تے بار بار تہاڈا نام لئی جاندی ہے تے ملنا چاہندی ہے، اجازت دیو تینوں تہاڈے سامنے حاضر کیتا جائے۔ میرے آقا فرماتے ہیں انہوں لیاندا جائے۔ میرے نبی دے سامنے آ کے کھڑی ہو گئی تے ٹائم مار کے رون لگ پئی، ہنجو چھلک چھلک کر کے اکھاں چوں ڈلن لگ پے، ان جکیاں برسیاں جویں بادل دیاں جناب، جویں ساون دیاں بدلیاں برسیا کر دیاں۔ میرے آقا فرماتے ہیں عورت بی بی روندی کا تو پئیے، اپنا غم دس مسئلہ دس میں حل کراں، عرض کر دیے پیر غم دیاں سنے، یہ خوشی دیاں سنے۔ میرے آقا فرماتے ہیں
کیڑی خوشی اگو کہندی ہے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پہچانیا نہیں میں کون ہاں میں تہاڈی بہن شیما ہاں میں تہاڈی بہن شیما ہاں میں تانوں اپنے ہتھاں تے چک لیا کردی ساں آکھیا کردی ساں یا ربی ابکی لنا محمدا یا ربی ابکی لنا محمدا میں تانوں سینے لایا کردی ساں میں سارا دن تانوں چکی پھر دی ساں میں تانوں لوریاں دیا کر دی ساں میں تہاڈی بہن شیما خان 55 سالاں تو بعد اج میں اپنے ویر محمد نو ویکھیا ہے تہاڈے چہرے تے نظراں تائیاں نے خوشی دیاں سویریاں اکھاں وچ نکل آئے میرے پیغمبر بھی رون لگ پے میرے نبی دیاں اکھاں چوں جو نکلن لگ پے میرے نبی نے جب اپنے کمدے تو کملی نو چھکیا سن بہن دا بوا چھڑن والیا اور بہن نال تعلق توڑن والیا چند رشتیاں تو بہن نال تعلق توڑنا ہے چند فٹ زمیناں تو بہن نال رشتے توڑن والیا ظالما میرے نبی نے جی کمدے تو اپنی کملی نو کھچیا میرے نبی نے نیچے بچھایا اے کیڑی کملی ہے اے کیڑی کملی ہے اے کیڑی کملی ہے جنہوں اللہ فرماتے ہیں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میں کائنات دے بڑے بڑے بادشاہاں دے سارے تخت کٹھے کر لواں تے تاں بھی میرے پیغمبر دی پاک کملی دا مقابلہ نہ ہوئے میرے نبی نے نیچے بٹھا بچھائی پر میں نہیں میری یہ بہنیں دے اوپر بیٹھ جا میرے پیغمبر نے اپنی بہنہ نو بٹھایا پر میں میری بہنہ کمیانا ہویا ہے ویر جی ہے تو اڈے سپائیاں میرے قبیلے دے کچھ بندیاں نو پکڑ لیا ہے پر میں جلدی کرو نہ دیر نہ لایا جائے ویکھو تے صحیح میری بہن آ گئی ہے ویکھو تے صحیح میری بہن آ گئی ہے دیر نہ لایا جے جدر میری بہن اشارہ کر دی جاوے انہوں نے چھڑ دے چلے جاؤ ویکھو تے صحیح نہ میری بہن آ گئی ہے نا پھر میرے پیغمبر نے کچھ بکریاں دیتیاں کچھ درہم و دینار اپنی بہن دی خدمت اندر میرے نبی نے پیش کی تھے میرے نبی نے اپنی بہناں نو بکریاں کچھ درہم و دینار پیش کر کے کلا کے اج دے پراواں نو دسیا اے بہناں کولوں لئیدا نہیں بہناں نو کچھ نہ کچھ دے دیدا اے مینوں دے دے یہ چنگا بھرا ہے میرے نبی کی سیرت سے یہ پتہ چلا لئیدا نہیں دیدا ہے اپنا حق بھی چوک کے بہن نو دے دیدا ہے اپنا حق بھی دے دیدا ہے بہن کر دے بوبے تے آوے تے منہ تے 36 12 نہ وجان بلکہ چہرہ تیرا کھلیا ہوئے اپنی بہناں دے سر تے دستے شفقت دیا کر اپنی بہن کی عزت کریا کر مننا وا اے نہ ہوئے کہ تو اپنی عزت میں وڈا بھراواں بہن چھوٹی ہے بیچاری معصوم ہے بیچاری نمانی ہے آوی زمین کھولئی آوی کھولئی آوی کھولئی او دی زبان تے عزت دا تالا لگا ہے او دی زبان تے ادب دا تالا لگا ہے او کون نہیں سکتی لیکن ایک وقت آنا ہے تالا ٹوٹنا ہے جویں کبیر والے دی ایک بہن دی زبان دا تالا ٹوٹیا برا فوت ہو گیا ہے جناب غسل دفن دے کے تیاری کر کے جنازہ لے کے جا رہے ہیں پہن مغر جا رہی ہے لوگ کا آکھیا ہے پتہ نہیں انہوں اتنا پیار ہے لوگ جنازہ پڑے ہے لے کے قبرستان ٹر گیا نا پہن قبرستان نال گئی ہے لوگ کی دفن کر دے پہنے پہن اوپراں کھڑی ہے جدو دفن کرن تو بعد لوگ کا ہاتھ چک لے تے پہن کے دیئے یا اللہ میرے پرا دی قبر چ اگ برسا دے یا اللہ انہیں ساری زندگی میں نمانی تا حق کھاتا میری زبان تے ادب تے عزت تے تاڑے لگے رہے میں توڑ نہ سکی آج ٹوٹے تاڑے یا اللہ انہوں قبر چ سکون نہ ہوئے اللہ میں اپنا کیس تیری عدالت اندر پیش کرنی آپ ویکھیں کہ تے تاڑے ٹوٹ نہ جانا